میاں محمد بخش فرما دینے اے ماما والے گودی لے تنے کہ مل جائے کل خزانہ ماما باج محمد بختیار یہ سارا جگ ویرانا بچپن سیدہ کائنات آتے ابو جال نے معاذ اللہ العیاذ باللہ ابو جال نے سیدہ کائنات دے چہرہ انور تے تھپڑ مار دیتا نبی پاک نے نواں اعلان نبوت کیتا جدو سیدہ زہرا پاک پیدا ہوئیں روزانہ نبی پاک پتھر کھا کے تے خون نکل دے تے حضور گھر آندے نے تے اما خدیجۃ الکبریٰ نالے خون صاف کر دیاں تے نالے روندیاں نے تے نالے حضور دا دکھ بنڈا دیاں نے ابو جال میرے نبی دا دشمن ہے کہ لانتی نے نا سیدہ زہرا پاک دے چہرے انور تے کدے تھپڑ مار دیتا سیدہ روندیاں آکے تے بابا دی گوچ بیٹھ گئیاں پتر رووے نا تے تکلیف ہوندی ہے پر جدو بیٹی رووے نا تے باپ کو لوے کیا نہیں جانتا تے بیٹی ہو ہوئے جنہوں کملی والے فرماون فاطمہ ٹکڑا ہی میرا ہے بیٹی ہو ہوئے جنہوں کملی والے فرمان فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جانا بیٹی ہو ہوئے جدے بعد کملی والے نو ایک لمحہ بھی چین نہ ہوئے کی میں لاڈ سناوا ایسی لاڈلی بیٹی کہ نبی کریم علیہ السلام نے بچپن تو لے کے تے آپ پالیا کیونکہ بچپن چ ماں ٹر گئی نا اے پھر تذکرہ انشاءاللہ جو سناواں گا ماں بچپن چ چھڑ گئی تے جاندے آخری وصیت کی تھی میری زہرہ دا خیال رکھیا او جڑی ماں نے آخری بلے وصیت کی تھی نبی پاک نے اس وصیت نو ساری زندگی نبھایا اپنا پیار تے ہے سی حضور دا پر او اما خدیجۃ الکبریٰ والا بھی پیار دیتا تے ماں تے باپ والا کٹھا پیار میرے نبی نے عطا کیتا جدو مولا علی نے شادی کی تھی نا تے مولا علی دا گھر ذرا مدینے تو تھوڑا دور سی ایک دن سیدہ بابا نے ملنا آئیاں تے آکے گلے لاکے تے شادی تو بعد رون لگ پئیاں نبی پاک نے فرمایا بیٹی کو پریشانی ہے عرض کی تھی نہیں بابا فرمایا بیٹی روئی کیوں عرض کی تھی بابا میں نے ایک پل اپنے جدا کیتا تے میں نے انی دور بھیج دیتا ہے میرا دل نہیں لگدا نبی پاک پھر کے سینے لا کے فرمایا بیٹی جو دل تیرا نہیں لگدا تو دل میرا بھی کدو لگدا عرض کی تھی بابا پھر میں نے اپنے قریب لے آئے فرمایا بیٹی ہن تو اپنے گھر والی ہیں کی میں لے آواں عرض کی تھی بابا جڑے تواڈے ہمسائے گوانڈی انصاری صحابی نے نا او صحابی نو کہو کہ میرے گھر نال وٹاندرا مار لین او اوتھے چلے جان تے میں ایتھے آ جاواں نبی پاک نے فرمایا بیٹی چاہندا تے میں بھی تو میرے قرب وچ آ جائے پر انہوں میں کیویں بے گھر کر دیواں او بھی اولاد والا سیدات چلیاں گیا اس صحابی نو پتہ لگا کہ انج سیدہ کائنات نبی پاک دی بارگاہ چاہیاں اس صحابی آکے ہاتھ جوڑ لے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا سیدہ زہرا پاک میرے گھر میں چاہنا چاہتی نے حضور نے فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ پھر بیٹی نو پیغام بھیجو آج جی بچے لے کے اتھے آ جامان نبی پاک نے فرمایا تو کتھے جامیں گا سن جملہ تے تڑپ جاؤ گے صحابی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ماں داغ دے نینا والیا تو تیری بیٹی راضی روے میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لواں گا میں تینوں لاڈ سنا رہا ہن سیدہ زہرا پاک نبی پاک دے گوانڈ آ گئی ہیں آج بھی جا کے مدینے ویکھ لو سیدہ اما عائشہ صدیقہ تے حضرت سیدہ زہرا پاک دے گھر وچ ایک ہی دیوار سی درمیان چ ایک ہی دیوار میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی حضور نے اس دیوار دے وچ کھڑکی کھول لی سارا دن اس کھڑکی وچوں نا بیٹی نو ویڑے چ ٹردا پھردا ویکھنا پھر بھی جدائی برداشت نہیں نبی پاک 5 وقت نماز پڑھ کے مسجد نبی چو پہلے سیدہ زہرا دے حجرے چ جاندے نے بیٹی نو پیار کر کے تے پھر اپنے گھر آندے نے پھر بھی برداشت نہیں کھڑکی بھی کھول لئی گوانڈ بھی لے آندا سارا دن کھڑکی چو بھی ویکھدے نے 5 ویلے ملن بھی آندے نے پھر بھی جدائی برداشت نہیں شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی فرماندے نے نبی پاک نو دوپہر ویلے گرمیاں دی دوپہر پھر دل کرے بیٹی نو مل کے آواں اپنے حجرے چو نکلے تے سرکار بیٹی دے حجرے چاہ گئے ویکھیا تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے صرف سیدہ زہرا پاک دا ذکر سن کے نہیں چھوڑ جانا برکت لینی ہے پر کچھ تربیت بھی لے کے جانی انہاں دی زندگی چ سانو تے ساڈیاں بیٹیاں نو کی مل رہی وہ بھی سن کے جانا ہے بیٹی تندور چ روٹیاں لگا رہی تے بیٹی کون ہے
حضرت ام ایمن ایک دن نبی پاک اور بڑیا پریشانیاں، حضور نے فرمایا اما جی کیوں پریشان ہو؟ عرض کی تھی یا رسول اللہ میں تو انو بھی پال لیا تے بیٹی نو بھی پال لیا پر اج میں ایک بڑا عجیب منظر ویکھ کے آئی ہوں۔ فرمایا اما جی کیڑا؟ عرض کی تھی یا رسول اللہ میں سیدہ زہرا پاک دے گھر جو آئی ہوں تے زہرا پاک ستیاں نے تے چکی پہ آپ ہی چل دی تے آٹا بھی بن کے پہ نکل دے تے جھاڑو بھی آپ ہی پہ پھر دے تے حسنین دا جھولا بھی پہ آپ ہی جھول دے تے میں بڑی پریشانہ کیڑا منظر ہے؟ نبی پاک نے فرمایا اما جی آج اصل چ میری بیٹی روزہ رکھیا تے مدینے آج گرمی بڑی ہے۔ اللہ نے جبریل نے فرمایا کہ مصطفیٰ دی بیٹی کام کر کے تھک جائے گی، روزہ بھی رکھیا تے گرمی بڑی ہے تے میں انہاں تے نیند تاری کر دینا، زیادہ تھوڑی دیر آرام فرما لیں تے جبریل تو گھر دے کم کر کے آ جا۔ وہ جے چاون تے جبریل گھر دے کم کر جاندے پر نہیں، آپ اپنے ہتھاں نہ روٹیاں تندور چلا رہی ہیں تے متھے تے پسینہ، اے بیٹی روٹی پکاندی ہوئے تے پسینہ آوے نا تے ماں شفقت نہ کندی چل تو اٹھ تینوں میں روٹیاں پکا دے نہیں ہاں، پر ایتھے ماں تے کوئی نہیں نا۔ حضور نے بیٹی دے متھے تے پسینہ ویکھیا تے شفقت پدری تو برداشت نہ ہویا۔ نبی پاک نے فرمایا بیٹی زہرا تو ہٹ تے پیڑے بنا کے دے، میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے ماں۔ ویکھ میرے رسول دے لاڈ او کائنات دی نگاہ نے پھر او بھی منظر ویکھیا ہے کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندورے چ روٹیاں پہ لگاوے۔ نوجوانوں چند روٹیاں لگا کے نبی کریم اپنے حجرے دے اندر آ گئے۔ تھوڑی دیر گزری سیدہ زہرا پاک پردہ کر کے آ گئی ہوں۔ نبی کریم نے اٹھ کے بیٹی نو سینے نہ لا لے آؤ، متھا جم کے فرمایا بیٹی زہرا میں تے خل مل کے آ رہے ہاں۔ عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں۔ فرمایا بیٹی خیریت ہے؟ عرض کر دیا نے بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے، جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں۔ میرے آقا نے متھا جم کے فرمایا بیٹی زہرا اتے دنیا دی آگے کدے تو دخ دی آگ بھی آ جائیں، اے روٹیاں پکڑیاں کوئی نہیں۔ ہاتھ محمد لگ گئے نہیں، ہاتھ محمد لگ گئے نہیں۔ نوجوانوں جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائیں انہوں تے آگ نہیں پکاں دی۔ زہرا دیوں وجنوں میرے نبی نے فرمایا فاطمہ ٹکڑائی محمد دائے۔ اما عائشہ صدیقہ فرما دیوں نے ایک دن عرض کر دیا نے کملی والی آؤ فاطمہ ٹر دیئے انج لگدہ ٹور محمد دیئے، بول دیئے انج لگدہ آواز محمد دیئے، اٹھ دیئے انج لگدہ ادا محمد دیئے۔ عرض کر دیا نے کملی والی آؤ اللہ نے تے دعا دے ورگا بنائے کوئی نہیں۔ فاطمہ دی صورت بھی دعا دے ورگی ہے، او دی سیرت بھی دعا دے ورگی ہے، اٹھ دی بیٹھ دی دعا دے ورگی ہے۔ بلکہ ایک صحابی فرما دینے میری ماں نے منو دسیا سیدہ زہرا پاک دا چہرہ انور انج سی جی میں 14ویں رات دا چانے ہونڈائے۔ نوجوانوں حضرت اما عائشہ نے عرض کی تھی سونے فاطمہ تے لگ دی تو آڈے برگی ہیں۔ میرے آقا نے فرمایا کیوں نہ میرے برگی لگے؟ فرمایا ٹکڑائی محمد دا ہے۔ فرمایا عائشہ ٹکڑائی میرا ہے۔ نوجوانوں میں لوڑی عرض کر رہے ہوں ابو جہل لانتی نظر ملے تھپڑ مارے آؤ بیٹی آؤ کہ بابا دی گودی جو رونے لگی پئی، بیٹی رونے لگی پئی۔ میاں زا فرما دینے دھیاں لئی پردیس و بابلیں، اے دھیاں لئی پردیس و بابلیں، اے پتران لئی جاگیران چپ رہنا کچھ نہ کہنا، اے دھیاں دیاں تقدیران اے چپ رہنا کچھ نہ کہنا، اے دھیاں دیاں تقدیران۔ نوجوانوں میرے آقا نے بیٹی نو سینے نہ لا لے آؤ۔ فرمایا بیٹی رونی کیوں ہے؟
عرض کر دیا بابا اج مینوں ابو جہل نے تھپڑ مارے آئے نبی کریم دا کلیجہ کھب گیا بیٹی دا متھا چومیا بیٹی نو نال لے کے میرے آقا ابو سفیان دے گھر آ گئے اج ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا دروازہ کھڑکا کے میرے آقا نے فرمایا میرا کلمہ پڑھیا نہ پڑھ تو میری برادری دا چودھری ہے ابو جہل نے اج میری بیٹی نو مارے آئے ابو سفیان دا بھی خون کھولے آئے سیدہ زہرا پاک نو لے کے ابو جہل دے گھر آ گئے فرمان لگے لعنتیا بیٹیاں نال مقابلے کرنا ہے ایڈا ہی چودھری ہیں مرداں نال مقابلے کر تو لعنتیا دھیاں نو کون مار دے نوجوانوں ابو سفیان نے ابو جہل نو شرمندہ کر دیتا سیدہ زہرا پاک نو کہنے لگے دے منہ تے تھپڑ مار پر رسول اللہ دی تربیت ویکھ نبی دی شہزادی نے ہاتھ نہیں چکیا ابو سفیان نے سیدہ زہرا پاک دا ہاتھ پکڑیا ابو جہل دے منہ تے تھپڑ مارے سیدہ کائنات راضی ہو گئی نوجوانوں بیٹی آ کے بابا دی گودی چ بہ گئی میرے آقا نے فرمایا زہرا ہن راضی ہے سیدہ زہرا مسکرا پئی میرے آقا نے بیٹی نو جڑے ویلے رومن تو بعد ہسدیاں ویکھیا نوجوانوں میرے نبی نے ہاتھ اٹھا لے عرض کی تھی اللہم لا تنسہا لأبی سفیان عرض کی تھی یا اللہ ابو سفیان بھلینا یا اللہ انہیں محمد دین الپیار کی تائی عرض کی تھی یا اللہ انہیں بھلینا نوجوانوں ساری زندگی ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا پھر جدوں فتح مکہ دا دیارہ آیا ابو سفیان میرے آقا علیہ السلام نے جدوں کلمہ پڑھایا او جڑا محمد دین ابن پیار کیتا او جڑی میرے نبی نے دعا دی تھی عرض کی تھی یا اللہ ابو سفیان بھلینا ابو سفیان نے کلمہ پڑھیا مسلمان ہوئے میرے آقا نے فتح مکہ دے دیارے فرمایا او محمد نو تنگ کرنے والے ہوں جیڑا کعبے چ چلا جائے گا اج انہوں بھی معافی ہے کسی نے عرض کی تھی کعبے دی جگہ تھوڑی ہے میرے آقا نے فرمایا جیڑا اللہ دے گھر چلا جائے انہوں بھی معافی ہے جیڑا ابو سفیان دے گھر چلا جائے انہوں بھی معافی اللہ ہو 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 ویکھ میرے نبی دے لاڈ اور جڑا سیدہ زہرا پاک نال ایک باری پیار کرے نا ایک بار میرے نبی نے دے بارے کی فرمایا اللہم لا تنسہا لأبی سفیان عرض کی تھی مولا نے محمد دی دین نال پیار کیتے نو بھلی نا او شیخ پورا والے ہو او کلمہ پڑھن تو پہلے جڑا محمد دی دین نال پیار کرے میرے نبی انہوں دعا دیں دے نے تے آج انہوں 24 سال ہو گئے نے محمد دی دین نال پیار کر دے آج انہوں 24 سال ہو گئے نے محفل سجان دیا آج انہوں زندگیاں گزر گئیاں سیدہ زہرا پاک دے بوئے تے بیٹھ کے نوکریاں کر دیا تے منگتے بن کے بیٹھے ہیں میں نے سچی دس قیامت رو جدو جنت جان گے تے سانو کو چھڑ کے جاؤں گے وہ بڑے سخی نے سخی دے بوئے منگتا خالی نہیں جاندہ تے جنہوں 24 سال نہیں بلکہ پوری زندگی پہلے ساتھ لے کے آخری ساتھ تک سیدہ زہرا پاک دے بابا نال وفاواں کر دیا گزر گئی کدوں سانو چھڑ کے جنت چ جاون لگے نے میں نے ایک بیلی کہہ رہا سی آسی صاحب وہ پڑھے ہو ایسا پڑھیے کیڑا کیڑا میرے نال رل کے پڑھے گا ہاتھ کھڑا کرے سارے جڑا جنوں لگدا نا میں اس ویلے ایتھے شیخ پورے نہیں بیٹھا مصطفیٰ دے بوئے تے سیدہ زہرا پاک دا صدقہ منگن آیا تے میرے نبی خالی نہیں بھیجنا نہیں بھیج دے میرے نبی اور جڑا سیدہ زہرا پاک دا صدقہ منگے میں نے قسم ممبر والے رسول دی میرا نبی ایڈا سخی ہے نہیں یہ خالی بھیج دا تو سارے مل کے میرے نال پڑھیے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ ہاتھ بلند کر لو اکھیاں بند کر لو
پہ خضران دا تصور کر لو نالے اکھ کملی والے آئے اج سیدہ زہرا پاک دے بھی ساندہ دے آڑائے اج سیدہ تو آدھے کل پہنچ گئی آئے اج رسول کریم دی بیٹی نال قبر چ ملاقاتیں آ گئی نوجوانوں اج او سیدہ زہرا دا صدقہ منگی ہے اج حسنین کریمین دا صدقہ منگی ہے تے جڑا منگتا ہوئے او یہی کہندا گھر والے تیری خیر ہوئے تیرے بچیاں دی خیر ہوئے اسی بھی مل کے کہنے صدا وصدا رب تیرا دوبارہ یا میری ایک باری تسلی کرو سارے ہاتھ اس طرح نہیں کھڑے کرنے اس طرح کاسے بنا لو منگتے جو ہاں بھائی سیدہ زہرا پاک دے بوئے دے اس ویلے منگتے جو ہاں کوئی جڑا نہیں منگتا انہوں تے نہیں نا جنہوں لگتا ہے منگتا او منگتا کی کہندہ ہے گھر والے تیری خیر تیرے بچیاں دی خیر تیرے کاروبار دی خیر پھر توجہ کر کے کچھ دیندہ ہے میرا نبی خالی نہیں جان دیندہ اچھی آباد نہ اور سارے مل کے میرے نال پڑھئے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ ہونا میرا دل کرتا میں چپ رہا تسی پڑھو تے میں سننا وا اچھی آواز نہ بولیا جے صدا و صدا اے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ کتے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ یا انج کر کے پڑھ لینے بڑا لجپا ہے تیرا کرانا یا جنہوں لگتا میں کمائی تے پالنا ہاتھ نہیں رکھے جنہوں لگتا میرا لنگر مدینے ہوندہ او بندہ ہاتھ کھڑا کرے بھائی بھائی ایتھے یاد رکھے انہوں لہرا کے سارے اکھیے بڑا لجپار ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپار ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپار ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپار کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا رسول اللہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ عبداللہ رضوی صاحب، حاجی امین صاحب، بھائی صاحب، ایک دن میرے نبی نماز پڑھے تھے حرم کعبہ دے اندر تے چند کافر چودھری کھڑے، انہوں نے شرارت سوچی تے ابو جال وچ سب تو بڑا شرارتی سی، یہ نوجوان سی مگر ہے بڑا شرارتی سی۔ انہیں سارے انہوں آکھیا کہ اج محمد سجدے چگے نے ذرا انہوں تنگ نہ کریے، اور سامنے ایک اونٹ دی اجری پئی، انہوں سارے رل کے ایڈی بڑی اجری اٹھائی، حضور جدو سجدے چگے تھے اونٹ دی اجری نبی پاک دے اتے سٹ دیتی۔ میں نے میرے نبی نے فرمایا کہ کوئی نبی اتنا تنگ نہیں کیتا گیا جنہ میں محمد تنگ کیتا گیا۔ خورے کنہ کو مکھے دیکھا پھر میرے نبی نے تنگ کیتا سی، وہ پتھر مار دینے تھے میرے نبی کدے مڑ کے بیکھیا بنی پتھر کنے ماریا، کیوں کہ دے پتھر مارنے والا شرمندہ ہی نہ ہو جاؤ۔ نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آتے جدو اجڑی سٹی نا، ہن نبی پاک سجدے چنے اوپر اجڑی ہٹان والا بھی کوئی نہیں تے تالیاں پہ مار دیتے، ٹھٹھا پہ کر دیتے، ہاس دینے کافر ویک دوڑ کے جا کے کسی دروازہ کھڑکایا، اما خدیجہ تے دنیا تو ٹر گئی، بیٹیاں دیا شادیاں ہو گئی، گھر وچ چھوٹی بیٹی سیدہ زہرا پاک جا کے دروازہ کھڑکایا تے آکھیا گھر وچ اگر کوئی ہے تے دسو محمد عربی سجدے چنے تے کافرہ اجڑی ہوتے سوٹ دیتی ہے۔ سیدہ زہرا پاک دوڑ کے حرم میں چاہیے تے آکے اس طرح کر کے نا تے دھکا دے کے نالے نبی پاک تو اجڑی ہٹان دیا نے تے نالے کعبے والے بے کے کہندیاں کعبے والے آ اے نا میرے ابو نو تنگ کیتا نا نو پھلی نا۔ اور تھے ابو سفیان نے پیار کیتا تے نبی نے فرمایا یا اللہ ابو سفیان نو بھلی نا، آج زہرہ دے بابا نو تنگ کیتا تے سیدہ زہرہ نالے اجڑی ہٹا دیا نالے کعبے وال بے کے کہندیا ربا انہاں لانتیاں میرے بابا نو تنگ کیتا انہاں نو بھلی نا، اجڑی ہٹا کے نبی پاک دے نال تے گھر ٹر گئیاں۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما فرماتے نے او جڑے 8 بندے سن اور جنہاں اجڑی چک کے میرے نبی دے وجود اطہر تے رکھی تے جنہاں نو سیدہ زہرا پاک نے آکھیا سی کعبے والے انہاں نو بھلی نا۔ آپ فرماتے نے میدان بدر جدو جنگ بدر ہوئی نا، ایسے رمضان دے مہینے وچ 17 رمضان نو جدو بدر دے میدان چ جنگ ہوئی، آپ فرماتے انہوں نے 98 کتے دی موت مردہ ویکھیا تے صحابہ نے انہوں نے پیران تو پکڑ کے گسیٹ کے جدو میدان بدر دے کوئیں چ سٹے آنا تے آپ فرماتے نے میں اس دن خیال آیا جڑا نبی دی بیٹی نال پیار کرے رب انہوں بھی نہیں بھولدا تے جڑا نبی دی بیٹی نو تنگ کرے رب انہوں بھی نہیں بھولدا۔ رب نہیں بھولدا ایڈیو لاڈ لیے نبی دی تے رسول دی تے ایڈی لاڈ لیو اپنے رب دی۔ یہ 2 واقعات نے ظاہر کی تاکہ او رسول اللہ بھی لاڈ لیے تے اپنے رب دی بھی لاڈ لیے۔ کیوں نہ لاڈ لیے ہوئے؟ انہیں بابا بھی راضی رکھے رب بھی راضی رکھے، شوہر بھی راضی ہے، پتر بھی راضی نے، دھیاں بھی راضی نے، جگ بھی راضی ہے تے رب بھی راضی ہے۔ محبوب خدا دی محبوب ہے، او محبوب بیٹی رسول اللہ دی جدی بیوی ہے او بھی نبی دا محبوب، جدی بیٹی ہے او ماں بھی نبی دی محبوب ہے، جنہ دی ماں ہے او حسنین بھی نبی دے محبوب نے۔ پتہ چلے آ کہ وہ ہے تے رسول اللہ دی لاڈلی ہر پاسیوں، اور یار کسی دا ایک اعلیٰ مقام تے ہوئے نا، یا انسان دے داد کے افضل ہوندے نے یا انسان دے نان کے افضل ہوندے نے۔ واہ سید کائنات تیری عظمت تو صدقے جاواں۔ حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے یار ویکھو بیٹی ہو دیئے جڑا نبیوں دا امام ہے، بیوی ہو دیئے جڑا ولیاں دا امام ہے، ماں انہاں دیئے جڑے جنتی نوجوانہ دے سردار نے، تے آپ جنتی عورتاں دی سردار ہے۔ او یارو دیکھو مرتبہ ہی ہے نے جے اجازت ہوئے تے لے چلا سائیں سردار دے وزارت ہے۔ بے مرشدہ چپ روے جیدے حسنین کریمین مرشد نے او بولے سبحان اللہ، ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے میں سیدہ زہرا پاک دے نوکرے جو بیٹھا ہوا، اچھا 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 بولو سبحان اللہ۔ سائیں سردار نے آکیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل
مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور ولیاں دی بوسا دائے چوکھٹ بطول دی پئی ولیاں دی بوسا دائے چوکھٹ بطول دی کہ نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ ان نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور محشر حکم ہوے گا نظر آج کا لبو کہ محشر حکم ہوے گا نظر آج کا لبو کہ بابا دل کے آ رہی ہے دستار او بابا دل کے آ رہی ہے دستار فاطمہ کسے دا تعارف ہوندہ دا باپ چودھری ہوندہ کسے دا تعارف ہوندہ دا شوہر چودھری ہوندہ کسے دا تعارف ہوندہ دے پتر چودھری ہوندہ نے آؤ تن سیدہ دا تعارف کراماؤ کہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو بھی مگنائی درے فاطمہ تو مگے ہاتھ کھڑے کر لو سارے ہاتھ کھڑے کر لو نلے اردہ کرو کہ سردار جو بھی مگنائی درے فاطمہ تو مگے بھائی سردار جو بھی مگنائی درے فاطمہ تو مگے سردار جو بھی مگنائی درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مولا علی دے گھر دا سنگار فاطمہ میرے سیال کھوڑ دا کلندر علامہ اقبال لاہور دا درویش مصور پاکستان آپ نے فرمایا نبی دی بیٹی زہراؤ جنیاں تیریاں شانہ نے جے نبی دی شریعت منع نہ کرے لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا علامہ اقبال نے فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سردار جو بھی منگنا ادھر فاطمہ تو مگ
میں تانوں اج پتے دی گل سنا جاواں جڑی میں اپنے بابیاں کولوں سنی جدو دعاواں قبول نہ ہون دو ہستیاں دا وسیلہ پائیے دعا قبول ہو جاندی ہے میرے بابا جی تاجدار چورہ شریف جدو میں مدینہ طیبہ لے کے گئے نا تو میں نے انج کر کے گنبد خضرا والی اشارہ کر کے فرمان لگے پتر جیڑی درخواست ایتھے منظور نہ ہوئے اور جا کے یا سیدہ زہرا پاک دی بارگاہ یا سید الشہداء امیر حمزہ پاک دی بارگاہ پیش کریے تو منظور کروا دیندے نے درخواست دینی ہوئے نا نہیں سمجھے تے آسان کر کے عرض کرا تسی اپنے علاقے دے ایم این اے کل جا کے آکھو جی میں نو کام ہے تے درہ اٹھو نا تے او فلانے افسر کو میرے نال تے چلو تے میرا کام کرا دیو وہ آکھے گا تو جلا ہو گیا میں ایم این اے میں جاندہ چنگا لگنا اب میرا کارڈ لے جا تے جا کے اس افسر نو میرا کارڈ بکھائیں تیرا کم ہو جائے گا اور میں نو سچی دا سو دنیا دے ایم این اے دا کارڈ چل دا ہے تے رسول اللہ دی بیٹی دا نا کتھے کتھے چل دا ہے اور دو جہاں تے چل دا ہے نا بھائی ایسے واسطے تے کہنے سردار جو بھی مگنائی در فاطمہ تو مانگو جی میں دوبارہ پڑھ دینا تعارف کی یہ تعارف ہے وے کہ باغ جنت بھائی باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور حور باغ جنت میں یہ نغمہ گا رہی ہے حور حور بنت نور زوج نور اور ام نور نور بیٹی بھی نور دی بیوی بھی نور دی ماں بھی نور دی تے آ بھی ام نور جب نبی پاک اما خدیجہ نو دفن کر کے آئے نا جنت المعلا قبرستان دے اندر مکہ المکرمہ تے حاجی امین صاحب جب نبی پاک گھر آئے تے چھوٹی بیٹی زہرہ نے پوچھے ابو میری امی کی تھے نبی پاک نے فرمایا زہرہ تیری ماں اللہ کل ٹر گئی پتہ نہیں اس ویلے رسول اللہ دے بیڑے چ کی ماحول ہوئے گا جدو بیٹی نے سنے ہوئے گا کہ میری ماں ٹر گئی ساری زندگی رسول اللہ نے پھر بیٹی نو آپ پالیا بچپن تو لے کے اگے ماں خون صاف کر دی سی نا ہن نبی پاک پتھر کھا کے اوندے تے بیٹی نالے گودی چ بیٹھ جاندی ہے نالے خون صاف کر دی ہے ایک دن سیدہ زہرا پاک نو کسے دسیا تیرے بابا نو بڑے ہی پتھر جو لوگا مارے نے حضور گھر آئے تے خون پہ وگ دے نالے گودی چ بیٹھ گئیاں چھوٹی جی عمر دکھ بنڈان والا بھی کوئی نہیں تے نالے گودی چ بیٹھ گئی نالے خون صاف کر دیاں نے نالے کپڑا جلا کے نا تے او کپڑا جلا کے تے کسے دسیا کہ زخم تے لگائیے تے جلدی آرام آ جاندا ہے کپڑا ساڑ کے تے نبی پاک دے اسرا زخماں تے لگا رہیاں تے نالے رو کے کہہ دیا یا رسول اللہ جے بابا اجازت دے وہ تے میں اج کعبے جا کے رب نو پوچھ کے نا وا لوکاں دے ابو نو کوئی تنگ نہیں کردا میرے ابو نو کیوں نہ تنگ کردے اس ویلے رسول اللہ بیٹی نو سینے لا کے متھا چومے فرمایا نہ بیٹی تو رب نہ شکوا نہ کری تو نہ رب نہ شکایت کری پیار نہ شفقت نہ فرمایا بیٹی آج جڑے پتھر مار دینے نا انہاں رب کلو دنیا خرید لئیے تے تیرے بابا نے رب کلو آخرت خرید لئیے انہاں دا آخرت چ کوئی حصہ نہیں آخرت ساری ساڈی ہے بیٹا اس باپ نے ایڈے لاڈا نال بیٹی نو پالیا ایڈے لاڈا نال بیٹی نو پالیا اما عائشہ صدیقہ فرما دیا نے اور پھر جڑی وصیت نبی پاک نو آخری ویلے اما خدیجہ کی تھی نا فرما دیا ساریاں دھیاں میں شادی کر چلیاں فاطمہ دی شادی سونی کر کے کرے آجے میں ٹر چلیاں میری فاطمہ دا خیال رکھیو اما عائشہ صدیقہ فرما دیا میں ساری زندگی مدینے گزاری پھر میں ایڈی سونی شادی مدینے کسے بچی دی نہیں بیکھی جڑی محمد نے اپنی دھی دی سونی شادی کی تھی
نوجوانوں اج وصال پاک دا دن 3 رمضان دا دن وصال پاک نہ سناواں تے گزارا نہیں ہونا. آؤ آخر تے میں چند وصال پاک سیدہ زہرا پاک دی 4 وصیت عرض کراں. جد نبی پاک دنیا تو گئے نا پردہ کیتا تے صحابہ دی دل دی دنیا اجڑ گئی. اس بیٹی دا کی حال ہویا ہوئے گا جنہیں ایک پل بھی بات وجہ جدائی نہیں کدے بیکھی. 6 مہینے نبی پاک تو بعد زندہ رہیاں تے 6 مہینے بچ کسی نے کدے نہ کچھ کھاندا ویکھیا نہ کچھ پیندا ویکھیا تے نہ کسی چپ کیتا ویکھیا نہ کسی ستا ویکھیا. دن بھی روندیاں رات بھی روندیاں بابا بابا کہہ کے ادھی رات ویلے نبی پاک دی خبر تے آ کے لیٹ جاندیاں نے تے رو کے کہہ دیا بابا یہ تواڈے بعد میری زندگی لمبی ہوگی تے میں کیویں جیواں گی تواڈے ویکھیا بعد میرا گزارا نہیں ہونا. 6 مہینے زندہ رہیاں بس نبی پاک تو بعد. اور یاد رکھو سیدہ زہرا پاک کو وڈیری ہو کے دنیا تو نہیں گئیاں. 3 رمضان المبارک نو سیدہ دا ذکر سنن آن والے ہو. جد رسول اللہ دی بیٹی نے دنیا تو پردہ کیتا اس ویلے سیدہ دی عمر مبارک یا 24.5 سال سی یا 25 سال سی. اہم جوانی سی. حسنین کریمہ نے جو چھوٹے چھوٹے سر 6 مہینے بعد نبی پاک تو بعد دنیا تو ٹر گئیاں. تے وصال پاک دی اور کوئی وجہ نہیں. ایک ہی وجہ کہ حضور دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا. خواجہ غلام فرید فرما دینے اچیاں لمیاں لال کھجوراں پت جنا دے ساوے جس دم نال پریت اساڈی سکوئے دم نظر نیا گلیاں شاخوں سنجد سی والے اتے بیڑا کھامن آوے غلام فریدہ ہوئے اتھے کی بسینا جتے یار نظر نہ آوے غلام فریدہ ہوئے اتھے کی بسینا جتے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے تے ٹر گئے سانو کلیاں چھڑ کے تے پا گئے بچ فکراں پارٹی لیو پرانی بانگو ٹنگ گیا بچ ککراں کپڑا پھٹے ترو پان لگے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بشاہ کی مرنا کی جینا. نوجوانوں 3 رمضان دا دیار آیا مولا علی گھرے آئے دیکھیا سیدہ زہرا پاک جو 6 مہینے بعد اپنے گھر دی صفائی پہیاں آپ کر دیاں بچہ نو غسلے آپ کرا رہیاں کھانا بنا کے بچہ نو بھی آپ کھلا رہیاں. مولا علی فرمان لگے دارا اج میں بڑا رویاں اج تمہاری طبیعت سبل گئی ہے. سیدہ زہرا مولا علی نو کمرے چلے گئیاں فرمان لگیاں ذرا پترانو نانے دے روضے تے بھیجے آج 2 ضروری گلاں کرنیاں ویلا تھوڑا رہ گیا. مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے ماں دی دعا کر کے آؤ
حسنین رودیاں بار چلے گئے سیدہ دی طبیعت نساز ہو گئی مولا علی دی گودی جو سرے اقدس رکھے آؤ ہاتھ جوڑ کے کہن لگی آج ادھی رات ویلے میری آنکھ لگ گئی میرے بابا میرے خواب چھے آئے نے نہ عرض کی تھی بابا اپنی آدھیاں نہ لہج نہیں خریدا بابا دن بھی رونیاں رات بھی رونیاں بابا یا میرے کھلے آ جاؤ یا ذرا نال لا جاؤ نبی کریم سینے دے نال لاؤ فرمایا بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا آج تیاری کر لیں جنت روزہ کٹھیاں بدار کرائیں گے میں سارے نبیاں نو لیں کہ تیری روح دا استقبال کرنے آیا ہوں سیدہ فرما دیا نے مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو ٹر چلی مولا علی رو کے فرمان لگے دارا اجے تے نبی دا وی چھوڑا نہیں بولے آؤ اپنے جان دیا گلانا کر نکے نکے بتینے فرما دیا کی کراؤں بابا بغیر دل نہیں لگے داؤں فرما دیا ڈویلا تھوڑا رہ گیا آئے میریاں 4 وصیتہ پوریاں کر دے آجے پہلی وصیتہ بیلایا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لیں فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تو آدھے بچنا دی ماں کدے خدمت کتا ہی ہوئے من معاف کر دے آج کدے آواز دیتی ہوئے میں نماز پڑھ دیا سنی نہ ہوئے اپنی زارہ نو معاف کر دے آج رو کے فرمان لگیاں بیوی سمجھ کے معافی نہ دے آج بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آج میں محمد دی سمجھ کے معافی دے آج مولا علی چیخ مار کے رون لگے پہ فرمایا زارا چپ کر جاؤ میں بڑا رضیاں سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے فرمان لگیاں میری دوسری وصیت ہے میرا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نہیں ویکھیا میرا جنازہ بھی کوئی نہ ویکھے نہ پردے دیوار سواں کوئی آنکھے نہ محمد دی دا جنازہ پہ جاندہ ہے نوجوان تیسری وصیت ویلا آیا اور لوگوں کلیجہ پھٹ جاندے ہیں نبی دی بیٹی نے ہاتھ جوڑ لے فرما دیا میں ٹر چلیاں جنہ دیا ماں بچپن سے چھڑ جاندیاں نے اور پتر نکران چھ بیک روندے نے دیاں دیوالا نہ لگ کے روندیاں نے مولا علی میں ٹر چلیاں میرا حسن میرے بعد روے نا میرے حسین رون نہ دیا جائے میری کلثوم تے زینب دھیاں دا خیال رکھے آجے تسا میرے کفن دفن چ لگ جانا ہے پتہ نہیں کوئی میرے بچوں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی باری کھانا کھلا چلیاں میں جاندی باری ویڑا صاف کر چلیاں کربلا دی دھوڑ میرے بچیاں دے سیراں چ پہنی ہے میں جاندی بار غسل کرا کے زلفوں بھی سوار چلیاں مولا علی چیخ مار کے روئی جا رہے آخری وصیت ویل آیا ہاتھ جوڑ کے کہن لگیا مولا علی اساں زندگی کٹھیاں گزاری ہے علی تو آدھے بچیاں دی ماں جدوں میں دنیا تو ٹر جاواں مینوں بھول نہ جایا جائے اپنی زارہ نو یاد رکھے آجے میری قبر تے آندے جاندے رہے آجے مولا علی نے بھی رو کے فرمایا زارہ تو نبی دی شہزادی سے میں فقیر جا بندہ تیریاں خدمتہ نہیں کر سکے آؤ زیادہ جاندی واری اپنے علی نو معافی دے دے میرے نبی نو میریاں شکایتاں نہ لاوی اپنے بابا نو علی دا سلام کہہ دیوی سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے بنو حسنین بھی روندے آگئے کہن لگے اماں اجے جائینا تیرے دکھی پتر بھیوں دینے مولا علی نے سینے لا کے فرمایا پترے روندے کیوں عرض کی تھی بابا ساڑی امی ٹر چلی ہے
اسی نانے تے رو دے تے جا رہے ساؤ دو سونیاں شکلاں نظر ہی آئیاں انہاں آکھیا جلدی جاؤ جا کے ماں بیکھ لو ماں ٹر چلی جے اسا پوچھے تسی کون فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل آؤ اسی سارے نبی تھوڑی ماں دی روح لینے آئے آؤ دعا پترہ نے رو رو کے ماں دے قدم چمنے شروع کر دیتے سیدہ نے پترہ نے سینے لایا آخری ویلے عرض کر دیا ربا تینو زیادہ دے پترہ دے اتھروان دا باش دئی تینو میری ردیاں دھیاں دا باش دئی میرے بابا دی امت گناہ معاف کر دیویں نوجوانوں آخری دعا کی تھی سیدہ دی روح پرواز کر گئی میاں محمد بخش فرما دینے اے ماں بابا لے گودی لے تنے پہ مل جائے کل خزانہ ماما باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا دین اے دعا کی تھی اللہ میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لاجپال رسول دی لاجپال بیٹی ہے میری ملت دے نوجوانوں اسی سارے بڑے خوش نصیب تے خوش بختاں کہ اللہ کریم نے اس خاص دن ہوتے سانو ایک مرتبہ پھر رسول اللہ دی بیٹی سیدہ زہرا پاک دا وسیلہ پاکے انہاں دے ذکر پاک دا وسیلہ پاکے اللہ رب العزت کو اپنے گناہاں دی معافی منگت دا موقع فراہم کیتا